وارث زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائی حاضر ساعت وفی کل ساعت ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و این نتا تسکنہ ارزکا تون متمت فیہا تاویلا بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام رحمان رحیم کریم اللہ جتنے قدمہ تو جتنے سفر تو بادشاہ حسین دے عزدار مرد مستورات ذکری ٹورین ٹوریا قبول فرما تھوڑے واسطے دعا منگیے کوشش کرو ہر بندہ آمین آکھے مالک اس عزت علی دربار جتنی نیک دعا گھن کے پوریاں فرما مالک اللہ اپنی عزت دا واسطے ہی بادشاہ حسین علیہ السلام دینا غربت بھرے دیہڑن دا واسطے ہی کوئی بیمار ہے تو صحت عطا فرما جو قرض دار ان غیب تو قرض ادا فرما جو پریشان حال ان پریشانیاں دا خاتمہ فرما سارے بزرگ چاچا باقر خان کو مکمل صحت عطا فرما بھائی طارق رضا قریشی دی والدہ بیمار مالک صدقہ بیمار کربلا دا صحت عطا فرما قبلہ و کعبہ جناب علامہ آغا علی حسین ندفی قمی صاحب جناب قبلہ سید آغا خاور عباس صاحب و جملہ آغا صاحبان دا اہتمام سعی و کوشش محنت لنگر نظر و نیاز بارگاہ محمد و آل محمد قبول فرما اس ثواب انہ دے مرحومین دے نام اعمال درج فرما مالک 14 صدیوں دے بعد جڑے لوگ مٹیاں تے بہ کے بادشاہ حسین کو روندے ودن جڑے بندے نہیں مائن سکے میرا مالک میں حقیر سمیت سارا کو کربلا دی زواری نصیب فرما اوکھا دورے پرفتن زمانے پردے علی امام دا ظہور فرما کردار ایسا بنا جو 12واں نوکرچ قبول فرما گنے اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرجا قائم آل محمد توارے چجڑے بندے کو جتنی غرض آل محمد دے نالو بندہ اتنی سونی تے بلند صلوات پڑھے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مولا مشکل کشا علیہ السلام حسینیات زندہ باد وطن آلے ہو تھک وینے تقاضے بشریت نہیں رات مجلساں جلوس یقیناً تھکے ہوئی ہو آئے جو ہو سارے تو یہ غرض گھن کے آئے ہو جو نا غریب دی غربت دے تھوڑے دیہاڑے باقی رہ گئے جو ہر مقام تے شامل ہو موں چند لازم دی مجلس سے کوشش کرو حاضر ہو کے باؤ میرے تو پہلے میرا پیارا عزیز علی حسن حسین دے سونے پوتر دی شہادت بھی پڑھدا آئی یہ بندے خاموش ہو کے تر دے دے بیٹھے ہیں اس واسطے منع ہے کہ جناب علی اکبر کو کم پڑھا بنے تو کوشش کرو یہ معیار جڑا ہے نا اپنا معیار ذکر بناؤ ذاکر نہ بناؤ طالب علم میں اور اچھی گفتگو کریں دا پی آئی میں حسینیت آکے فرنٹ آلے 5-7 بندے بولیں پیچھے بندے خاموش ہیں گال یاد رکھا ہے میں سارا نہیں یاد رہا نا حسینیت تو خاموش بیٹھے رہو رب اکبر دی قسم حسینیت کوئی فرق نہیں اور فیاض شاہ جی میں ایک دفعہ آکھا تھے اتنا بلند زندہ باد آکھو پورا ضلع کٹھا تھی ونجے سمالا تھی ونجے حسینیت ود کوئی نہیں ونجنا ان دی وجہ ہے اگر حسینیت زندہ باد نہ ہو گیا تو سارے کٹھے نہ تھائے بیٹھے ہوا میری گزارش کو سمجھنا ہے اے زندہ باد ہے تو کٹھے تھائے بیٹھے ہیں کہ تھوڑی میری آکھن دی بھائی مختار محتاج نہیں ثبوت دے ماں 10 محرم 61 ہجری کربلا دو لکیو دک سہرا دے وچ اے جے رنگ چ سجدہ دیتے بی بی بطول دے بچڑے اون اپنا مسکن چھوڑے تے شبیر دی کربلا پہنچے کولا کے پیا دے بچڑا بطول دا میں کو ڈھیر سارے سجدے تھائن تھیندے پھین تھیندے راسین اے جہاں سجدہ میں کو کہیں نہیں کیتا 71 لاش دے درمیان
تے سجدہ دے کے سبحان ربی العالی دی تسبیح پڑھ کے زمانے کو جو دسے کوئی رب ہے جا کو میں پیا جھکدا تیدا سجدہ میری توحید دی بکائے نبیاں دی نبوت پیا بچیندا ہے محمد دی شریعت پیا بچیندا ہے اگر تائیں ایڈے اوکھے موڑ تے تائیں ایڈے اوکھے مرحلے چ میری توحید کو زندہ کرن واسطے ایڈا اوکھا سجدہ دیتا ہے وقت یاد رکھ میں بھی عادل ہاں میں خالق ہاں دا محرم اکیٹھ ہجری کربلا دے لکو دک ساراج تیرے نال وعدہ پیا کرے نا کائنات دے جڑے جڑے ذرے چ میری توحید باقی ہو سی اتھائیں تیری حسینیت زندہ باد نظر آسی تو گزارش کرنے دا مقصد ہے وقت دی ضرورت ہے حاضر ہو کے سارے مل کے کٹھے ہو کے بولو حسینیات ورد بنا کے حسینیات زندہ باد یزیدیات مرد آباد محمد و اہل بیت محمد دے دشمناں تے لعنات سادات دا پانی بند کرن والا تے لعنات جتنی تو دل دے وچ حسین بادشاہ دی محبت پہلے عزادار تو آخری کھڑے ہوئے مومن تک باواز بلند صلوات پڑھو کوئی طول تقریر نہیں کوئی لمبی مجلس نہیں قبلہ آغا علی اکبر شاہ سے بولا ایک مخصوص مضمون دا حکم کیتے جتنا ہو سکسی میں کڑی نل کڑی ملا کے میرے بعد میرے اتنا لڈو بھائی تقیہ باس قیامت صاحب اور قاضی فخر صاحب میں پہنچن لالیں جو ہی پہنچن ممبر انہوں دے حوالے کر دے ساں وطن دے سردارو سرزمین ترکی دے ایک شہر ہے جن دا نام ہے رمل میں گفتگو بھائی طارق رضا شروع کر دیتی ہے جن دی سماعت میں نال بابا جی سفر کریں دی پئیے جیڑا ذکر ٹر کے آیا ہے اگر بھائی توقیر جملے وصول کیتے تو مسلح تے بھی میرے حق کی دعا نکل سی ترکی دے ایک شہر ہے جن دا نام ہے رمل ان شاعر رمل دے وچ ایک جھیل ہے جن کو ان دی وجہ تو آکھا ویندہ جھیل راملہ کیا آکھا ویندہ جھیل راملہ ان دے کنارے تے عیسائیاں دی ایک عبادت گاہ ہے صاحب ریاض القدس اور قبلہ جعفر الزمان مجالس المنتظرین اچھ لکھ دن او عبادت گاہ آج بھی موجود ہے آج بھی موجود ہے اندے چک عیسائی پادری راندہ ہا جی میں توالے سارے کون عبادت دا موجب مسجد دے وچ مولانا صاحبین ذکر دے وچ ذاکر نوہ خانے اس طریقے نال جڑا انہاں دی عبادت دا موجب بنے کو پادری آتے ہیں اپنے مذہب دا بہت بڑا متقی اور پرہیزگار انسان ہا تاریخ نے بھائی جانی دا نام محفوظ کیتا ہے عبد المسیح کیا نام محفوظ کیتا ہے پوچھنے دا مقصد ہے تاکہ نہ بالا کو بھی یاد رہے بنے عبد المسیح اپنے مذہب دا بہت بڑا متقی پرہیزگار انسان ہے دن رات عبادت کریں دا ہے کیا کریں دا ہا دن رات عبادت کریں دا ہا جی میں توڑے سارے نبی تے اللہ دا کلام آیا قرآن مجید جناب عیسیٰ تے اترن والی انجیل دیا 17 پڑھیا پڑھن دے بعد حد دعا دے چاہ کے بارگاہ رب العزت دے وچ اپیل کریا رو کے گڑ گڑا کے آکھیا میرا اللہ میرا مالک میرا خالق تیدے کونو زار دینار دولت کچھ نہ منگدا زندگی جیسی نعمت عطا کی تھی بھی اس زندگی دے وچ دعا ہی کا منگدا میرا اللہ میں کوئی کیوں جیاں پوتر عطا کر جاندے نال دا نہ پچھا میرے خاندان چ کہیں کو ملا ہوئے نہ وقت ساری زندگی کہیں کو نصیب تھی ہوئے زندگی نہ ملا ہوئے پچھا نہ وقت کہیں کو نصیب ٹھیک ہے او خالق ہر دی سن دے جیڑے چپ بیٹھے ہو تھوڑی نہیں سن دا ان اللہ علی کل شیء قدیر ہر دی سن دے دوست ہو تو دشمن دی بھی سن دے وہ دی جو مخلوق ہے مالک نے دعا مستجاب کی تھی اللہ نے کوئی پتر عطا کیتا ایک بیٹا نصیب کیتا جدہ ہی دے پوتر دی آمد تھی برادری دے لوگ بھائی قندیل شاہ جی دوست احباب سنگا ساتھ
سارے کٹھے ہو کے آ کے مبارکباد کی تھی. مبارک دیوڑ دے بعد ایک عیسائی بزرگ پادری اگاں تے واد کے آدھے عبد المسیح بڑا عرصہ ہو گیا سنے عبادت کرے نام ہے تے پوری زندگی دعا ہکا منگدا رہی ہیں بے اللہ ایسا پوتر دے جن دے نال دا نہ پیچھا کہیں کو ملا ہوئے نہ وات کہیں کو نصیب تھی وے. اللہ تے کو پوتر تے دے چھوڑا ہے بیٹے جیسی نعمت تو تے کو نواز چھوڑا مگر تیرے کو پوچھ سکدا کہ تے کو ایک کیویں معلوم تھی سی بے دے نال دا نہ پیچھا ہاں نہ وات کہیں کو نصیب تھی سی. چاچا امام بھائی جڑا بندہ حاضر بیٹھے ہو دعا کرے سی جنہ پوچھانے نہ کیویں معلوم تھی سی ان دے نال دا نہ پیچھا ہاں تے نہ وات کہیں کو مل سی. اس اپنے بیٹے دے سجے بازو تو کپڑا ہٹایا سجے بازو تو کپڑا ہٹا کے اپنی برادری کو دیکھ کیا دے ذرا ایک واری ان دے مونڈے والے پاسے دید کرو. مونڈے تے نگاہ کرو. پوری برادری نے نگاہ کی تھی. صاحب کتاب لکھ دے ان دے مونڈے دوتے عبرانی زبان دے بھی تحریر تھی ہویا کیس الغرباء ابن عبد المسیح. کیس الغرباء ابن عبد المسیح. انہاں پوچھا تحریر تا سا دیکھ گی دیئے مگر این دا این گال نال کیڑا تعلق ہے بھئی این دے نال دا نہ پہلے ہاتھ نہ وقت مل سی. این دا کیڑا ثبوت ہے. انہوں فرمایا جھلے نہ تھی وہ پاگل نہ ہو وہ ذرا دیکھو تو صحیح جائیں عطا کیتا ہے اس خود نام بھی مجوز کر کے بھیجا ہے نا یعنی تجویز کر کے بھیجے. کیا مطلب این دا نا کیس الغرباء رکھوں میں ادھے جی ہاں آدھے یارے تو بڑا دکھا نہ آئے بڑا دردہ آلہ نہ آئے. میں کو یقین ہے میں اپنے وطن دی زمین کو جاننا اپنے لوگوں تو بہتر واقف ہاں جلے میں رزلٹ دے ہر کہیں دعا کرنی ہے. اے آدھے بڑا دکھا نہ آئے بڑا دردہ آلہ نہ آئے تو نہ چاہنے سارا دل دے ایسا راجی کے روموں. آدھے میری مجبوری ہے جڑا نہ رکھن والے رکھ کے بھیجے میں تبدیل نہ کر سکتا. نام تجویز کیتا کیس الغرباء. کیس الغرباء کیس میں نہ ہمدرد مدد کرنے والا تعاون کرنے والا. غرباء یعنی غریباں دا مددگار. صرف 2 تو 2.5 منٹوں دے بعد تے کو پتہ لگ سی جو کیڑے کیڑے غریب دی کیڑی کیڑی منزل تے مدد کیتی سی. وطن دے سرداروں برادری دے لوگ چلے گئے واپس اس اپنے بیٹے دی پرورش شروع کی تھی. اپنے پتر دی پرورش شروع کی تھی. پترین دا 7 یا 9 سالان دا تھی اختلاف روایات. پتر کو نال لایا اپنے چرچ گھن کے آیا. گرجا گھر جی میں تھوڑے سارے کو مسجد یا امام بارگاہ ہے انہاں دی عبادت دی جا ہے. چرچ اتھا گھن کے آیا گلچ کلی صحاب آئی سامنے انجیل رکھی دسا بچہ اے ساڑا مذہب ہے جناب عیسیٰ ساڑا نبی ہے کائنات دا خالق ساڑا خالق ہے. میرا پوتر پوری زندگی ان دی کیتی میں عبادت دعا منگیم ہکا اس مالک نے مستجاب کیتی ہے. میری دعا دا نتیجہ میری دعا دا سمر میرا بیٹا کیس تو ہوئیں. ہون طے کرنی ہے عبادت اپنے خالق دی تے وہ ایڈا بڑا کریم ہے ان کو جیڑی شے منگسیں تے کو دیسی. نیک پیو دا پترا تینت یعنی فطرت نیکی شامل آئی. عبادت شروع کر گی دی اپنے مذہب دے مطابق. کچھ عرصہ گزر دے عبد المسیح دنیا تو انتقال کر ویندے. پیو دے ٹور ونجن دے بعد سیدادہ ہک دیڑے دے ذہن چ خیال آیا ہے میرے بابے نے بھی عبادت کی تھی تے دعا منگی ہکا کیوں نہ ہوئے میں بھی باپ دے نقش قدم تے چل دے ہوئی خالق کو ہکا دعا نہ چمنگا. ہون میں پہلے عزادار تو آخری تک دیکھنا کتنے حاضر بیٹھے ہو. پہلی دعا جنہ کو یاد ہے پیو نے دعا منگی اللہ ایسا پوتر دے بیٹا عطا کر بچڑا نصیب کر جائے نال دا نہ پچھا کہیں کو ملا ہوئے نہ وات کہیں کو نصیب تھی وے. تو ان پوتر کیڑی دعا پہ منگ دے اس بھی ہکا منگی پوتر بھی ہکا دعا منگی. انجیل سامنے رکھ کے ہاتھ دعا دے چاہ کے پیا دے رب عیسیٰ کائنات دا خالق مالک
کائنات دا پالن حال، کائنات کو رزق دیمن والا، اپنے ہر انسان دی سنن والا، میں بھی تیری بارگاہ حاضر ہاں۔ میرے باپ نے ہکا دعا منگی پتر دی، ان کو تے عطا کر چھوڑا، میں تیری بارگاہ دعا پہ منگنا اللہ میں کو ایک ایسا مقام عطا کر، ایک ایسا عہدہ نصیب کر، ایک ایسی منزل تے پہنچا دے جہاں دے نال دا مقام پچھا خاندان چی کہیں کو نہ ملو وے، وقت بھی ساری زندگی کہیں کو نصیب نہ تھی وے۔ بڑی زندگی ہمیشہ زندہ باد صلوات دی تلاوت بھی فرما گئے سارے جڑے بندے میری گفتگو دے نال سفر کریں دے پہے ہو، ایک ایسا مقام عطا کر جہاں دے نال دا نہ پچھا کہیں کو ملا ہوئے نہ وقت کہیں کو بکھرا لے ہو، گرمی بہوں بڑی ہے کوئی شک نہیں، مگر آئے ہوں دے ذکر چ بیٹھے ہو جہاں دے وہاں دے دریا تے تسے کربلا دی ہار دی گرمی چ مارے گئے ہیں، ان دا اجر دیمنا ہے خالی ولی حسین جڑی پردے چ موجود ہے، مگر اے راتیں ایڈی پتہ نہیں بات نصیب چ آندے بھی ہی نہیں کوئی نہ، ذکر تے توجہ رکھو، مالک نے دی دعا قبول کر کے دی، خالق نے دعا قبول کر کے دی، بھلا دعا کیڑی آئی بھئی ایسا مقام عطا کر جہاں نال دا نہ پچھا کہیں کو ملو ہوئے تے نہ وقت کہیں کو نصیب تھی، دعا قبول کی میں تھا یہ مالک اللہ یہ آج دی رات دا صدقہ یہ ذکر دا صدقہ سارے بزرگین حاجی اقبال حسین خان کندانی صاحب مالک انہوں کو صحت عطا فرماوے، انہوں نے ایک لفظ بھی یاد آگئی علی رضا نے وہ فرمینے کہ انجیل دیا 17 پڑھ کے قبولیت دی تفیلہ ہوں دے نا، میں حاجی صاحب انہوں دا نا چاہے چلو انہوں نے ایک گل یاد آگئی وہ بھی تھوک سنوا مچا، وہ ہر مجلس ہی چاہتے رہنے کہ جیڑے عزاداراں دیاں ماتمیاں دیاں بادشاہ حسین نال محبت کرنے والے لوگاں دیاں دعاواں پوریاں نہیں پہیاں تھیں دیاں تے پریشان ودے ہونے نو فرمینے پریشان نہ تھے کرو، پوچھا گیا کہ بلا کیویں دعائی پوری نہیں تھی تے پریشان ہی نہ تھیوں، انہوں نے فرمایا بھئی جیڑے ویلے بارگاہ رب العزت دے ویچ کوئی عزادار دعا منگ دے آؤ بسم اللہ ایک صلوات دی تلاوت فرما گئن سو، میرا چھوٹا ویر ہے عزت اللہ برا ہے پورے ملک دی نامور شخصیت جناب قاضی فخر عباس سے پہنچ گئے، انہاں دی انتظار ہے گل تمام کراں جنہ دی توجہ میرے لفاظ سے ہی بھائی وہ پہ فرمینے ہیں قرآن دے زمین میں چھے کہ جنہاں کوئی عزادار دعا منگ دے نا تے ملائکہ خالق کو آدن کہ اللہ اے اتنے عرصے تو دعا پہ منگ دے، توجہ کرے میرے لفاظ سے اے بے رزق ہے رزق کھڑا منگ دے، بے اولاد ہے اولاد کھڑا منگ دے، پریشان ہے پریشانی دی حل واسطے دعا کھڑا منگ دے، مالک تین دی مستجاب چکر خالق دی آواز آندھی ہے سندا تو میں بھی پیاں جو منگدا کھڑے تے مالک اون دے نال پڑوس دے وچ دشمن ہے منن والا نہیں، اون دے کول نہ رزق دی کمی ہے نہ بخت دی کمی ہے، اے ہے عزادار ہے منن والا منگدا اتنے عرصے تو کھڑے واسطہ بھی تیرے پیاراں دا کھڑا دیندے، کہیں لے بادشاہ حسین دا واسطہ دیندے، کہیں لے علی مرتضیٰ دا واسطہ دیندے، کہیں لے جناب سیدہ دا واسطہ دیندے، واسطے نال دعا پہ منگ دے ہے میرا مالک تین دی پوری کیوں نہ پہ کہہ رہے نا خالق دی آواز آندھی ہے میرے ملائکہ پریشان نہ ہو وہ گل غور دے نال سنو، میں خالق بھی چاہتا کہ آل محمد دے منن والا میرے کول منگدا راوے تے اودی سونی آواز میں سندا رہواں، اور جنہ کو یاد ہے دعا پوری ہو گئی مستجاب ہو گئی کہ حکم دی تعمیل کشتی کنارے پہ لینا اپنے چھوٹے بھرا دے انتظار ہے یہ پہنچ گئے وطن دے سرداروں جناب عیسیٰ کو خواب وچ ملے، بھلا کہیں کو جڑے حاضر بیٹھے ہو کیس کو خواب وچ ملے، فرمایا
تیری دعا مستجاب ہے یہ کیونکہ جناب عیسیٰ دے منن والے نا پہلے تے پہچانا نا خوبصورت چہرہ گنگریالیاں زلفاں سفید لباس ہتھ وچ آسا مونڈا ہلایا فرمایا جاگ جڑی منگدا وداویں نا اون سن کے دیے تیری پوری تھی گئی ہے فرمایا کیڑی مقام جو ودا منگدا ہے ایسا مقام ہوئے ایسا رتبہ ہوئے جہاں نال دا نہ پچھا کہیں کو ملا ہوئے نہ وط کہیں کو نصیب تھی وے فرمایا دعا تا پوری ہو گئی مگر جرت جسارت طاقت کر کے پوچھ سکتا تسا کون ہو فرمایا میں کو پہچان میں تیرا او عیسیٰ نبی ہاں جہاں روز واسطہ دے کے دعا منگ دیں مجلس درس گاہ محمد والے محمد جو بندہ آگا جی توجہ چ بیٹھا ہوئے تا گل گل چ درس لب ویندا ہے اون دی بارگاہ دے وچ رب العزت دی بارگاہ دے وچ اگر انسان آجزی دے نال من کو صاف کر کے آل محمد دے وسیلے نال دعا چ منگے تو او مدد نبیاں کن کر ویندے جناب عیسیٰ میرا مقام میرا رتبہ فرمایا اے رمل چھوڑ تے ترکی لگا مان کتھا لگا مان ترکی نہیں ہویا جلدی دنال وطن چھوڑ دیتا ترکی آ گیا کچھ دیہاڑے رہیا گھنٹہ دیگال جڑی میں مکا چھوڑی کچھ دیہاڑے رہیا ہون او جذبہ او شوق او محبت ود گئی جو میں کو جلدی مقام ملے مقام دی خاطر دنیا دے کم تھوڑے عبادت زیادی تے دعا ودھا دیتی دعا منگ کیا کہ اللہ میں کو جلدی مقام نصیب ہوئے ایک رات ستا پیا سرزمین ترکی ایک رات ستا پیا وقت عالم خواب جناب عیسیٰ دی زیارت نصیب تھی فرمایا پریشان نہ تھی تیرا رتبہ نیڑے ترکی چھوڑ فلسطین ٹوروان جنہ فلسطین پہنچے نا ایندے کو جڑا 1000 دینار دولت آئی زیادہ راہ او مک گیا مرشدزادہ دنیا تے اپنے آپ کو زندہ رکھن واسطے اس جراحت دا پیشہ اختیار کیتا جراح بن گیا اے آج تو اے جڑے سفید ریش بیٹھے ہو آج تو 40-45 سال پیچھے تے ونجو جراح ہوں دیں زخمیاں دے زخم ٹھیک کریں دیں اور مالک نے دے ہاتھی آگا جی ایسی شفا رکھی صاحب کتاب آدھے اگر کوئی دے کل مریض آونیا نہ تے اندہ علاج چکریا بات زندگی چاہوں دے ہوتے کوئی بیماری حملہ نہیں کر سکتے جراحت دا پیش اختیار کیتا ایک دیالے تھک ہار کے آئے دعا مانگ کے آدھے مالک ایک ہی ہو جائے رتبہ رمل چھوڑا ترکی ترکی چھوڑا فلسطین تے مقام ہی نہیں لبا اپنی دولت بھی مک گئی بادشاہت بھی مک گئی میں جراحت دا پیش اختیار کیتے پتہ کڈن میں کو مقام ملنے عہدہ ملنے پریشان تھی کہ جو ستے نا وقت عالم خواب جناب عیسیٰ دی زیارت نصیب تھی یہ فرمایا مونجا نہ تھی تیری منزل تیرا مقام بس نیڑے تھی نہ آندے فلسطین چھوڑ دے تے شام ٹروان تھا توڑی زندگی شام دنا چاہے عزداران دی اکھاں دی عبادت ہو گئی کناں دا ٹھڈا سا نکل گئی ہے قبر منور ہوئن بزرگ متقدمین دیاں فرما گئے سچے تے سچے حسین دے عزدار واسطے دو گلیں کافی نو حسین تے کربلا آلیت شام شام دا نا چاہیا آنکھ دی عبادت ہو گئی شام قربان ملک شام ہی چاہیے ملک شام دی ریٹھس حالت اون زمانے دے ویچ رش ریٹھس بازاران دی حالت ریٹھس 4 دیہاڑے 7 دیہاڑے یا اختلاف ہے زیادہ تو زیادہ 9 دیہاڑے شام اتبائی تو کر رہی ہے کہیں ویلے رات دے اٹھی بیٹھے رو رو کے گریہ وزاری کر کے پیادے اللہ جڑا میں کو مقام ملنے جڑا عہدہ میں کو نصیب تھیونے جڑی منزل دا میں متلاشیاں تلاش ودا کرے نا اگر مقام میں کو شام وچ ملنے نا اللہ میں کو موت دے چاہ میں کو مقام دی لوڑ کوئی نہیں علی دی دھی دا اپنا مقدر مرد ہو کے دعا پیا مقدر وطن دے سردارو اتھائیں آنکھ لگ گئی اس روندی جھاتے بات جناب عیسیٰ دی زیارت تھا یہ نوکر دی محنت توجہ کرے سے وطن دا سردارہ وال ان کو جناب عیسیٰ دی زیارت نصیب تھا یہ آگا جی آج حالت او نہیں ظلفت خواہ کے گربان چاہ کے آستینہ الٹیوں ہوئیں مونڈا حلا کیا دے کیس جاگ تیری منزل نزدیک آ گئی ہے کیس ہاتھ جوڑ کیا دے آقا بھولتا نہ سکدا ہیوے تا میرے نبی عیسیٰ
مگر میں پوچھ سکتا ہوں تھوڑی حالت کہیں بنائیے آج تاج کوئی نہیں سرتے آج امامہ کوئی نہیں زلفت خا کے گربان چاہ کے روندے ودیو خیر تے فرمایا کیس تیرے علم چ نہیں رتو کا محرم دا چند چڑھ ہوئی ہے صرف میڈا تاج نہیں میرے سردار محمد دا تاج لتھو ہے مولا تے کیا بنی فرمایا بس تیری آخری مدد کرانا یا مقام واسطے مونجھے نا تے مقام گھننا ہے تے عہدہ گھننا ہے جائیں تے کو مقام عطا کرنا ہے تو تک کل ہے نا مقام گھنن دی خاطر تورا ہویا جائیں تے کو مقام عطا کرنا ہے وہ کلہ نہیں 28 رجب دی بدھ دی دیگر دیاں بھینی نال لا کے تورا ہویا ہے زندگی دراز ہو بھی لک دفعہ کھا چاچا بزرگی وے دامن وقت گنجائش بھی نہیں میرے بعد دوبارہ میں آپ پڑھنے میرے وطن دے سردارو آدھے آقا تے کت ونجا فرمایا شام چھوڑ تے لگا ونی کربلا ہون تک میں تیری کیتی رہنمائی تے نل کی تم تعاون تیری کریں دا آیا مدد ہون میں کوئی نہیں عملہ جدہ کربلا پہنچے نا کربلا چے حق تے باطل دا مارکا ایک پاسے حق ہو سی ایک پاسے باطل ہو سی جدہ وانی کے حق گول گن سے تے کو تیڑا مقام لب ویسی سفر کریں دو یا پہنچے کربلا یہ روایت کریں دے جدہ میں پہنچا تو انگلے 8 محرم دی دیگر ہو چکی ہے علیدہ جا مقام تے اپنا خیمہ لائیس ڈی ابھرے رات ہی تھکو ہے مسافر ہی سم گیا ڈی ابھرے بہر نکلے آدھے ان عیسیٰ تا میری مدد کرنی کوئی نہیں حق گولنے میں آپ باطل تمہیں بچنے حق دا متلاشی تھی کہ بہر نکلے آدھے میں ڈٹے تو ایک پاسے لکھاں دی تعداد اچھ خیمے لگی ہوئی ہیں ایک پاسے چاند اللہ راسیاں دیا کالیاں کناتا ہیں آدھے بہو پریشان تھی گیا بھئی ایک ایجیاں مقامیں جتا حق بھی گولنے تو ایک پاسے باطل اومنے ایک پاسے لکھاں دی تعداد ایک پاسے چاند اللہ راسیاں دے خیمیں پریشان کھڑا سوچیں دا کھڑا ہا آدھے کھڑا پوچھا تو صحیح لوگ کٹھے کیوں تھائے ہوئیں ایک شامی نسل حرامی کو پوچھ دے دس آ سکتے ہیں ایک کیاں کٹھے دنیا مخلوق کیاں کٹھی ہے ایک کمی نہ دیکھ کیا دے دو شہزادہ دی جنگے لانا تو ویس بے شمار دی انگریز کیونکہ ذہین قوم ہوں دیئے آگا جی یہ دے پاسے دیکھ کیا دے جنگے ہاں آدھے ایک ہی ہو جی جنگے ایک پاسے لکھاں دی تعداد چن ایک پاسے چاند خیام لگے ہوئے آدھے میں دی پریشانی وقت ود گئی بھئی حق کیویں گولنے اے جنگ آدھن آدھے میں سوچیں دا رہیاں انہا دی جنگ کیویں ہو سی ایک پاسے تھوڑے ایک پاسے لکھاں دی تعداد چن آدھے سارا دی سوچیں دے رہیاں رون دے رہیاں سوچیں دے رہیاں رون دے رہیاں اور جتنے آزادار آئے بیٹھے ہو 8 محرم دی رات ہے جڑے بندی توجہ میرے لئے پاسے آگا جی ہوں دی بے واسہ ہے نکل ویسی آدھے مر ونیا ہا نامی دی دیگر منظر میں نہ دیکھا ہا جہاں دے تھوڑے خیمے ہیں نا اتھا میں چاند اللہ راسی بال ڈٹھن 5 سال دے 7 بال دے 7 سال دے چھوٹے چھوٹے بالن جنہ دے ہتھاں دے اتے مٹی دے خشک پیالن پیالے چاہ کے سامنے آئے کرن خیمہ دے باندے دریا دے پاسے دیکھ کے آسمان دو منہ کر کے کھڑے آدن اللہ اسا کیڑے غریب ہیں عباس ہی جیندے تے تاسی کھا گئی ہے نوکارہ صحیح نوکارہ بھائی جان لاکھ دفعہ عباس بھی جیندے تاس بھی کھا گئے نیاز مولا توجہ میرے پاس راسی ازادار ان ماتمی مکانی آندے راسن کوشش کیتی کرو جتا پیچھا جھا مل ونجے مسائب دے دوران بے گئے کرو برحال جڑا اگاں دوں دی کوشش ہوں دی جو میں چنگا ونی کے سنا جنہاں توجہ میرے لے پاسے ہے پئی آدھے بر ونجا جگر پھٹ گئے یہ منظر نہ دیکھا آدھے میں ساری رات روندہ رہی ہوں میں کہ میڈا اللہ کی ہو جیاں مقام ہے جڑا ایک جنگ چ ملنے یہ آدھے چڑھ پیے دی دا محرم دا آدھے شالہ نہ چڑھے یہ لفظ شاہ شمس ملتان میں پڑھے میرے بعد میرا بھائی نہید عباس جگ بیٹھا میرا دامن پکڑ کیا دے بھائی فیصل عباس تو جلدی دے نال گزر گئے ہو انہا ازاداراں کو نہ سوچا کیس تا اپنے خیمے چکل رہا نا انکو نہ کہیں تا ڈر ہا نہ جھاکا ہا نہ خوفا تے آدھے پیڈی نہ چڑھے آدامی دا انہا کہ صرف این دعا نہیں منگی آلی ای دعا منگ دی رہی شالہ ایڈی نہ ابھرے یعنی مانی مک گئے وطن دا سردار ہے چڑھ پیے ڈاہ دا نہیں
آدھے نہ ہو میں نہ اکھا تے نہ دیکھا ہاں ظلم جنگ نائی ہائی ظلم جڑا امیر بن کے بیٹھے اون بندے تے میرا سوال ہے کربلا جنگ تھی ہے یا ظلم تھی ہے اس ظلم دے خلاف احتجاج ہے نا کٹھے تھا بیٹھے ہو آدھے ظلم شروع تھی ہے سونا تے کڑیل جوان ہاں آدھے دے دریاؤں کو بابے اوکھا سوار کر کے بھیجے آدھے ہیک لازے دے بعد نٹھا جو ہی میں انہا پہلے تو کو سانگ ماری ہے بعد دے لینوں دا بڑھڑا پیو کو گلیندہ ودا ہوا تو زخمی کو کوئی پتھر مریندہ ہاں کوئی مذاقہ کریندہ ہاں آدھے پریشان ریاں دے دریاں ان دے جوان مارے نے نادان مارے نے آدھے میں اگلا منظر میں نہ دیکھا ہاں آگا جی آدھے میں تھک ہار کے دلے ڈٹھے نا ان غریب دی فوج پہ مک دیئے زخمی دے زخم ٹھیک کریں دریاں میں واقف تھا ہائم نہیں میں واپس والا آیا اپنے خیمے دے ویچ میں باری بڑھائیے ویلک بڑھا کے میں دیکھا تا صحیح جنگ دا منظر بھی دے دارا ہاں صحیح بھی کٹ گنا اے آدھے مر ونجا ہاں تے اے منظر میں نہ دیکھا ہاں جن دی ڈھیر فوج ہے دے ترے جرنیل اچھے ٹبے تیان چڑھن میں انہا جرنیلہ دا نا چاہونا تو سائنہ تے لانت کرنی ہے پہلا عمر ابن سعد کمینہ شمر کمینہ تے خولی ملعون انہا تریاں میٹنگ کر کے اپنا ایک سپاہی بھیجے سپاہی کیس دے خیمے آئے آتے کو میرے جرنیل سدین دن زندگی دا کوئی پتہ نہیں تھا ایک وین سن میں نا وطن دے سردارو ای سدے اے آدھے میں ٹور پیاں انہا دے کول گیا آدھے منظر میں نہ دیکھا ہاں آدھے جڑن انہا دے کول وانی کھڑا نا نہیں پتا کتنے عزادار ہیں جڑے گال کو سمجھے سنتے ہوں سمجھ کے ہائے کرے سنتے کتنے جنہ دے سار تو گزر ویسی آدھے میں اے منظر نہ دیکھا جڑا انہا شمر کمینہ کھڑا ہاں نا میرے پاسے دیکھ کے آدھے کیس اسا سنے تو عیسائی ہیں میں کہ سچے آدھے تو تا جراح ہیں آیا ودیں علاج کرن تک وہ اسا ڈھیر سارا انعام دینے جو اگر سادے ایک معمولی جیاں کام کریں چاہتا کہیں کو تو سمجھ آئی بھی ہو سی نا قتل حسین انہا واسطے معمولی جیاں کام ہے یا زیادہ نہ کرا لکھ دفعہ سادہ ایک معمولی جیاں آدھے کیڑا کام ایک کمینہ اشارہ کر کے آدھے او ٹبے کربلا تے زخمی ڈٹھئی تیڑا ہاتھ نہ پڑھنا لا کوئی نہ ہو سی اندے چھڑا مانا لا کوئی نہیں اندے پوتر بھرا بھتریجے مارے گئے لگاوان اندہ سار کلم کر سار ساکو دے جتنا وڈا انعام آکسیں تک وہ سا دیسوں اے آدھے دیکھانی تک کام واقعی چھوٹے انعام زیادہ ہے لالچ زیادہ پہ دیں دیو آدھے اندے جوان مارے وے مہمان مارے وے فوج تو دی چھوڑی وے مکا ایک کام تا تھوڑا کوئی عام جیاں سپاہی بھی کر سکتے ہیں میڈا انتخاب کیوں کیتا وے ایک کمینہ دیکھ کے جڑا سامنے بیٹھے وہ ہے مسلمان ساری فوج دے سپاہی نے مسلمان دے قتل چ ہاتھ کوئی نہیں پہندا بھائی پاسے منہ کر کے دے کتنے ظالم ہو تو کوئی شرم نہیں آندا بے گناہ قتل تا ہر مذہب وچ جرم ہے نوکرا صحیح نوکرا بڑی سونی توجہ میں مطمئن راضی ہوں وطن گھر رہے بے گناہ قتل تا ہر مذہب وچ جرم ہے اے یاد ہے تو اپنے انعام دو دیکھ انعام بھی دے سوں رائے بسرے دیاں جاگیراں بھی دے سوں یاد ہے ایک کام میں نہ کر سکتا یہ دیکھنے چھوٹا کام ہے انعام زیادہ ہے ایک کام میں نہ کر سکتا اے یاد ہے اچھا جتنا تے کوئی انعام دے سوں دولت دے سوں رائے بسرے دیاں جاگیراں دے سوں اپنی فوج دے وچ تے کوئی ایک عہدہ دے سوں ایک مقام دے سوں اور راز جو کھلنا جڑا مقام دا لفظ ہے آدھے ہو سکتے جڑا مقام میں کو جناب عیسیٰ دسا وہ مقام اتھا ہی نہ ہوئے آدھے اچھا غریب دا سار گھنا دا میرے کول تا قتل دا آلہ کوئی نہیں شمر کمینے اپنا کھنڈا خنجر لیتے ہیں آدھے ایک خنجر گھنوان تا غریب دا سار گھنا وا جڑا انعام آگ سے تا کو دیسوں ہون ایک خنجر چاہ کے ٹردان دے آگا جی رون دیان دے سوچیں دیان دے آدھا آندے میڈا اللہ ایک کیوں جیا مقام ہے جڑا کہیں پردیسی کو قتل کرن نہ لفظ ہے آدھا آندے میڈا اللہ اکیو جیاں مقام ہے جڑا کہیں دے قتل نال مل دے انہوں اے ٹرے ہون جتنے سید بیٹھے ہو آخر تک دل دکھے تو میں کو معاف کر چھوڑے متبادل میرے کو لفظ کوئی نہیں انہوں اے ٹرے انہوں کالیاں کناتاں دے درد ہوتے تازی اطلاع جناب فضا کھڑی دیں دی بھائی تارے کہ جلدی دے نال آلیہ دے کول آئیے دھی علی دی جی اماں آدھی مر ونجی ماں ہون بھیرا نہیں بھی بچدا کیوں جڑے ہون تک مریں دے رہن مسلمان ہیں جڑا ہون میں دا پیا میں سنائیاں غیر مسلم ہیں جڑا غیر مسلم دا نام ہے آلیہ دی آواز دی اماں میں کیڑی غریب ہاں
فرمایا آلیہ کے بن گئی اماں مانگ دعا شالا میں مر ونجا کیوں ادھی علی دی ہون تک تو مرین دے رہنی تیرے پوتر مارے نے بھیرا مارے نے بھتریجے مارے نے ہون تک موت دی دعا نہیں بھی منگی آدھی اماں جیڑا ہون ویندہ پیا میرے بھیرا دا قاتل نہیں میرے بھیرا دا مہمان ہے اماں ہے چھیکڑی مہمان مانگ چا دعا کربلا دے وچ میرے حسین تو جیڑی شے منگے پیا منگے پانی نہ منگے میں زینب غریباں نوکرہ لک دفعہ کھا لک دفعہ نوکرہ جوانی نصیب نوکرہ سیدہ نوکرہ چاچا لک دفعہ کھا جیڑی شے منگے پیا منگے ایک پانی نہ منگے جو میں آلیہ غریب ہاں وین جو بلند تھین ان دے کنہ تے وین آئین غریب دے کولا کھڑے حالت ڈٹھے سے خون واندہ سیدہ تیرے دادے دا خون واندہ کربلا دی تتی ریت رلدہ ڈٹھا سے چند لمحات کھڑے انہاں قدمات واپس آئے تلوار انہاں دے پیرہ سٹ کے آدھے میں حکیمہ میں طبیبہ میں معالج جاں تو کوئی ایک مشورہ دینا ہے غریب دے قتل تو بچ ویسو یا دن کیسا مشورہ آدھے میں ان دے قریب گیا جیڑی ان دی حالت دیکھا ہے لحظہ نہ مارو آپ مار ویسی ایک لحظہ نہ مارو آپ جھا ہوا جلدی جی تو بھا بلدی آپ میں مار ویسی آدھیں جان دے ہیں ان دا قتل ضروری آدھے اچھا قتل ضروری ہے تو ویندہ جڑے بھینا لے پھرا بیٹھے ہو ان میں لے دیکھ کہتے ویندہ بات میں کوئی سوال دا جواب دے جڑا میں غریب دے نیڑے ویندہ پیا میں کالیاں کناتا جو کوئی بیبیاں دے رومن دی آواز آن دی آئی اے ظالم دا پوترہ دے غریب دیاں دھیاں تے بھینن انہاں دے پاس دیکھ کہتے ہو تو کوئی دنیا دے لالا جتنا اندھا کر چھوڑے میں مریندہ راساں بھینی دے دیاں راسیں واہ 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 نوکرہ چاچا نوکرہ جوانی نصیب ہوگی لک دفعہ کا میں مریندہ راسا تے بھینی دے دیاں راسے نے یاد ہے تو اپنے انعام دو دیکھ اپنے مقام دو دیکھ دیڑا تک رتبہ ملنے ہون خنجر چاہیا روندہ ہوئے میرے آقا دے قریب آ کھڑے میرے مولا دے کول کھڑوتے تیادہ کھڑے اللہ اور میرا کریم اللہ ایک کیوں جیا مقام ہے جڑا غریب کو مارن نہ لفظ ہے میرا اللہ میرا جرم تا کوئی نہیں کیتا میرا اللہ میرا مجرم تا نہیں ہے میرا خالق مقام دی گل ہے میرا اللہ حج دیاں خالق دینا گلنا کھڑا کرے حسین بادشاہ دے کول کھڑو کے آدھے میں کو کرنا ہاں چا قتل جے میں ہی کو جان دا ہوں مہا بات بھی قتل کر چھوڑا ہاں جے اے میں کو جان دا ہوئے ہاں نہ میں کو اے جان دا نہیں کو میں جان دا اے 8ویں دی رات مٹی تے بے کے شبیر دا ذکر سنانا لے عزادارو جدن یہ گل کی تسنا آلیہ دے تسے برا نیزے بے بسی تو سار چھائے تے اندے پاسے دیکھ کے دے کیسے کیوں جی گالی کھڑا کرے میں تا تیرے راہ بیٹھا دے دا نوکرہ سیدہ میں تیرے راہ بیٹھا آدھا زخمی میرے نام تو واقف ہے سیدہ دے تو عبد المسیح دا پتریں سجا پیر چم کے آدھا زخمی کون ہے جڑا میرے بابے تو واقف ہیں سیدہ دے صرف اتنی نہیں اگر آنکھیں تا جڑی ساری زندگی منگداری ہیں دعا سناما بتانا لیو دعا دا نام ہے سجے پیر تے بوسا دے کہ دے جلدی داس متا میں مر ونیا میری دعا عیسیٰ نبی جان دے مالک جان دے یا میں جان دا اللہ دے نا تے دسا تو کون ہے جڑا دلنا دے راز جان دے میرے امام دی آواز نہیں میرے سامنے مٹی تے بے میری غربت سون تے کو تیرے مذہب دے مطابق تعارف کرے نا میں کو سنان گھنے جو میں کون میرے آقا دے سامنے بیٹھے سید دی آواز دی کیس دسا سکتے ہیں مسلمانہ تے عیسائیاں دا مباہلہ ہویا میدان مباہلہ کون گیا آدھے علماء یہودہ نجران نصارہ دے عالم گئے ہیں سیادہ دے دس سکتے ہیں مسلمانہ دے پاسو کون آدھے زخمیہ مسلمانہ دے ایک نبی جندہ نام محمد او محمد دے نالوں دا ایک وسیع جندہ نام علی اللہ دا بہادر انسانا اے ناچا کہ میرے آقا دو ڈٹاس آدھے زخمی میں علی دا ناچے نا تو روندہ میں نے سیادہ دے داس علی دے نالا وانا لبیا کون آدھے زخمی میں سنایا تو بھی مسلمان تیرے دشمن بھی مسلمان میری زبانی تا طاقت نہیں جو میں عیسائیوں کے نام چاہاں سیادہ دے داس تا صحیح ہائی کون کانڈ کر کے آدھے زخمی کیا دساواں آمانا مردنا محمد دیا
नौकरा चाचा लाख दफा आखा नौकरा भाई जान नौकरा मुहम्मद दी धीया सैयदा दे उंदे नाल बिया कौन कौन आदे उंदे दो बचने एक दा नाम हसन बे दा नाम हुसैन बात जल्दी दे नाल तलवार जमीन ते भुकाईस कदमा ते हाथ ला के दे जल्दी दस तू हसन है या हुसैन है सैयदा दे 28 सफर हसन को तीर मारे ने मैं को सुनान बतूल दा छोटा बचड़ा गरीब हुसैन मैया हुसैन दा नाम है कदमा ते हाथ ला के दे अल्लाह दे नाम ते दसा ते दुश्मन पया दिन तेरियां भेणी नालेन तेरियां भेणी नाल सैयदा दे मेरिया भेणा नाल मेरिया धियां नाल मेरे हरम नाल आदे जख्मी जड़ियां भेणी नाल नहीं इन्ना कोई मुबाले वाली ज़हरा दी धी है सैयदा दे दू सकियां धियां ज़हरा दियां मेरे नाल आदे तू जख्मी है आ मेरे हत्था च हाथ पा मैं सहारा देना ते को कालियां कनातां दे बूहे ते गिनवे ना जड़ी सकी धी ज़हरा दी है उनको अक्सर दीवाल खोले उम्मत को बददुआ करे तू कोई ततियां रेता ते कुसण दे डा दे सैयद दी आवाज आंदी है बददुआ करनी होवे आ मेरे अकबर को नेज़ा न लगे बददुआ करनी होवे आ मेरे असगर को तीर न लगे आदे मौलावत खुश नसीबी तुम्हारी जियारत तो मेरा मकाम मेरा रुतबा सैयदा ने मेरे सामने बह मेरे नाने दा कलमा पढ़ बता नाले नाने दा कलमा बहुत प्यारा है मेरे सामने बह नाने दा कलमा पढ़ कलमा पढ़ा मौला मकाम सैयदा दे चा तलवार कर जियाद माशर दे मैदान जिथा मेरा पास उठी सी तू नाला से आदे मौला में वेंदा तुर पिया के हमला किया काफिया को मारा थक गया वापस वाला आया मौला प्यास लगी है सैयदा दे पानी हो गया मेरा माश की बाजू कटा के सामने आ आदे मौला व दुआ करो मैं कोई शहादत नसीब होवे सैयदा दे हुन टुरवन शहादत नसीब हो सिया वतन आला जिंदगी दा कोई पता नहीं आखिरी बहन इज्जत वाले फिरा दे हवाले मिंबर इनु कैस तुरे मक्तल दे पास इनु आलिया दा तस्सा फिरा तलियां टेक के उठे सर तू मामा लहायास खैमा दो मुंह करके आदे रख जा मेहमान थक गए जल्दी दे नाल वापस आए कदमा ते हाथ ला के आदे पुत्र फिरा भतीजे मारे नहीं मेरे वंजण दे बाद गाली कहंदे नाल करे न सैयदा दे तू मक्तल तो टुर दे मेरी निक्की दीवार खुलेंदी है खुले आसमान तले लगी आंदी है रो के आदि अल्लाह मेरे बाबे दा छेकड़ी मेहमान है मेरा अल्लाह तो नहीं हो तो बच पवे मोमिनीन कराम रोती